الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. أما بعد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وبارك وسلم ثم صل عليه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم. يوم يحمى عليها في نار جهنم فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم هذا ما
كنزتم لأنفسكم فذوقوا ما كنتم تكنزون۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار بے حد و حساب ان گنت اور لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان محبوب رب العالمین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیو، میں تساں احباب دے سامنے اللہ دے قرآن چوں دو آیات قریبہ تلاوت فرمائیاں نے۔ اللہ کو دعا کرنا کہ اللہ مینوں صحیح صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور سامعین نو سن کے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے دوستو اور بزرگوں، میری معززات مکرمات ماؤں بہنوں اور بیٹیوں، دین اسلام دے 5 بنیادی ارکان نے جنہاں دے وچوں میں تساں احباب دے سامنے اج اس خطبہ جمعہ دے اندر یہ دسنا چاہنا کہ اونا 5 رکناں دے وچوں ایک رکن زکوٰۃ ہے۔ ویسے زکوٰۃ دی اہمیت سمجھن واسطے ایدی قدر و منزلت سمجھن واسطے یہ ہی کافی ہے کہ ارکان خمسہ دے وچوں ایک رکن ہے، لیکن قرآن کریم دے اندر کئی مقامات تے مختلف انداز دے اندر اس دی اہمیت نو اجاگر کیتا گیا ہے۔ جس طرح سورہ بقرہ دے اندر اللہ رب رحمان نے اعلان فرمایا ہے، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ فرماندے نے ان الذین آمنوا وعملوا الصالحات وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتَوُا الزَّكَاةَ لَهُمْ أَجْرُهُمْ عِندَ رَبِّهِمْ وَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ۔
خالق کائنات نے اعلان فرمایا کہ اس بات اندر کوئی شک نہیں کہ جڑے لوگ ایمان دے نال اور سنت دے مطابق نیک کام کردے نے، نمازاں نو قائم کردے نے اور زکات ادا کردے نے، انہاں دا اجر انہاں دے رب تعالی دے کول ہے، تے پھر انہاں تے نہ کوئی خوف ہے اور نہ او غم زدہ ہون گے۔ اس دے اندر زکات ادا کرن والے واسطے اجر و ثواب دی خوشخبری اور بشارت ہے۔ میرے ویر جڑا بندہ زکات ادا کردا ہے، جڑا بندہ نصاب نو پہنچ گیا ہے تے زکات دی ادائیگی سنت دے مطابق کردا ہے، اللہ رب العالمین نے ارشاد فرمایا کہ انہاں نو نہ کوئی خوف ہوئے گا نہ او غم زدہ ہون گے۔ کیوں؟ انہوں نے زکات دی ادائیگی کیتی ہے، انہوں نے نمازاں نو ادا کیتا، انہوں نے اپنے رب تے ایمان رکھیا۔ اللہ اکبر اللہ۔ آئیے نظرہ توجہ فرمائیے میرے بھائی میرے برادر، اللہ دا قرآن اعلان فرما رہے والا یحسبن الذین یبخلون بما آتاهم اللہ من فضلہ ہوا خیر لهم بل ہوا شر لهم سیطوقون ما بخلوا به یوم القیامہ وَلِلَّهِ مِيرَاثُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ خَبِيرٌ۔ خالق کائنات اعلان فرما رہے ہیں کہ جنہاں نو اللہ نے اپنے فضل چوں کچھ دے دیتا ہے، جنہاں دے اتے اللہ دا فضل ہو گیا ہے، او اس دے اندر اپنی کنجوسی نو اپنے واسطے بہتر خیال نہ کرن، او کنجوسی کر کے اے نہ سمجھن کہ اسی بڑا اچھا کر رہے ہیں، بلکہ اونا واسطے انتہائی بدترین ہے۔ میرے ویران قریب قیامت والے دن اے اپنی کنجوسی دیاں چیزاں دے توق پا لین گے، انہاں دے گلے اندر اس مال دے توق پہ جان گے جنہاں نو کنجوسیاں کر کر کے، کرساں کر کے، صرفاں کر کے سنبھالدا رہیا، لکاندا رہیا، چھپاندا رہیا۔ تے میرے ویر آ ویکھے نظرا اللہ فرماندے نے میری میراث زمین ہے، میری میراث آسمان ہے، یعنی زمین و آسمان دے اندر جو کچھ ہے وہ ساری دی ساری وراثت رب العالمین دی ہے۔ اللہ اکبر اللہ۔ اور جو کچھ تسی کر رہے ہو اللہ فرماندے نے میں او دے تو اگاواں، میں خبر رکھنا، میں علم رکھنا۔ اللہ اکبر کبیرہ۔ اس دے اندر زکات دین والے واسطے سخت عذاب دی وعید اور دھمکی ہے کہ کس طرح اونا دے جمع کردہ مال دے ذریعے اونا نو عذاب دیتا جائے گا۔ آئیے نظرہ سورہ توبہ سن لو، اللہ فرماندے نے فَإِن تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتَوُا الزَّكَاةَ فَخَلُّوا سَبِيلَهُمْ إِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ۔ خالق کائنات اعلان فرما رہے ہیں ہاں اگر او توبہ کر لین، اگر او توبہ کر لین اور نماز دے پابند ہو جان اور زکات ادا کرن لگ پین تے تسی اونا دیاں راواں چھاڑ دینیاں نے، تسی پھر اونا دے رستیاں تو ہٹ جانا ہے۔ یقیناً اللہ تعالیٰ بخشن والا تے بڑی مہربان ہے۔ رب دا قرآن سن لے تے اپنا کلیجہ ٹھار لے۔ اللہ اعلان فرما رہے ہیں فَإِن تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتَوُا الزَّكَاةَ فَإِخْوَانُكُمْ فِي الدِّينِ وَنُفَصِّلُ الْآيَاتِ لِقَوْمٍ يَعْلَمُونَ۔
اللہ نے قرآن اندر اعلان فرمایا کہ اجے بھی اگر اے توبہ کر لیں اور نماز دے پابند ہو جان اور زکات دین دے رہن تے تواڈے دین دے بھائی نے. اللہ اکبر اللہ. اور میرے ویر اللہ فرماندے نے میں تے جانن والیاں واسطے میں تے سمجھن والیاں واسطے اپنیاں آیتاں کھول کھول کے بیان کر دیتیاں نے. اللہ اکبر اللہ. اس بات تو معلوم ہویا کہ کوئی بندہ نماز اور زکات دے بغیر مسلم معاشرے دی اسلامی اخوت دے اندر شامل نہیں ہو سکتا. بندہ نماز نہ ادا کرے تے زکات بھی ادا نہ کرے, نصاب نو پہنچ گیا تے زکات بھی ادا نہیں کردا تے نماز بھی ادا نہیں کردا, پھر کہندا میں مسلم. اللہ دا قرآن کہندا کہ او اسلامی اخوت دے اندر شامل ہو سکدا نہیں ہو سکتا. اللہ اکبر اللہ. میرے ویر میرے بھائی سنیے ذرا دھیان نال. اللہ نے اپنے قرآن اندر کھول کھول کے واضح باتاں بیان کر دیتیاں نے. اللہ اعلان فرماندے نے یا ایھا الذین آمنوا ان کثیرا من الاحبار والرہبان لا یأکلون اموال الناس بالباطل ویصدون عن سبیل اللہ والذین یکنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم. تے نال ہی میرے مولا اعلان فرماندے نے یوم یحما علیہا فی نار جہنم فتقوا بہا جباہہم وجنوبہم وظہورہم ھذا ما کنزتم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون. اللہ نے اپنے قرآن اندر اعلان فرمایا اے ایمان والےو, اللہ نے ایمان والیاں نو مخاطب فرمایا اے ایمان والےو, اکثر یہودی علماء اور عیسائی عابد لوگاں دا مال نہ حق کھا جاندے نے اور اللہ دی راہ تو روک دیندے نے, یعنی اللہ دے راہ واسطے مال طلب کردے نے منگدے نے تے خود کھا جاندے نے اور اللہ دے رستے تو روک دے نے. اور جڑے لوگ سونے چاندی دا خزانہ رکھ دینے اور اللہ دے رستے اندر خرچ نہیں کر دے انہاں نو دردناک عذاب دی خبر پہنچا دیو. جس دن اس خزانے نو آتش دوزخ دے اندر تپایا جائے گا پھر او دے نال انہاں دیاں پیشانیاں داگیاں جان گیاں, انہاں دے پہلو پٹھاں داگے جان گے تے انہاں نو کہا جائے گا کہ اے وے تساں اپنے واسطے خزانہ جو بنا کے رکھیا سی پس ہن تسی اپنے خزانے دا مزہ چکھ لو اور خزانے جمع کر کے رکھنا تے اللہ نے جو حکم عائد کیتے نے آقا علیہ السلام نے جو ارشادات فرمائے نے انہاں تے عمل نہ کیتا جائے گا تے پھر میرے ویر سن لو اسی مال دے نال اسی خزانے دے نال اللہ رب العالمین سزا دے دیں گے. پھر ایسی سخت سزا ہوئے گی اوتے چھڑان والا کوئی نہیں ہوئے گا. اللہ فرماندے نے والذین ہم للزکاۃ فاعلون. سورہ مومنون اللہ فرماندے نے جو زکات ادا کرنے والے نے او کامیاب ترین لوگ نے. کیتی اللہ فرماندے نے کہ جڑے نماز پڑھتے نے او کامیاب ترین نے. کیتے اللہ فرماندے نے جڑے نال زکات دیندے نے او بھی کامیاب ترین نے. کہ جڑے زکاتاں ادا نہیں کردے یوم یحما انہاں واسطے کی ہوئے گا علیہا فی نار جہنم,
انہاں واسطے نارے جہنم ہوئے گی، انہاں واسطے اسی خزانیاں دے نال انہاں نو عذاب دتا جائے گا۔ اور میرے ویرو میرے بھائیو بات قابل غور ہے، میں دسنا اے چاہنا کہ رب دا قرآن بار بار اے بات کہہ رہے ہیں الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم بالآخرۃ ہم یوقنون۔ سورہ لقمان اللہ اعلان فرما رہے نے کہ جو لوگ نماز قائم کر دینے اور زکوٰۃ ادا کر دینے اور آخرت تے کامل مکمل یقین رکھ دینے، یعنی متقیاں دی نمایاں نشانی اور خصلت اے وے کہ او زکوٰۃ ادا کر دینے۔ اور میرے ویر جڑا بندہ زکوٰۃ ادا کردہ او متقی ہے، او تقوی والا ہے، او مسلم معاشرے دے اندر پوری زکوٰۃ دی ادائیگی کر کے رہندا پیا۔ اللہ اکبر اللہ۔ اور میرے بھائی میرے برادر اسی طرح آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے ارشادات گرامی اندر اس فریضے دی اہمیت مختلف طریقیاں نال واضح فرما دیتی ہے۔ پہلے میں رب دا قرآن پڑھیا، رب دے قرآن دے وچوں دسیا کہ جڑا بندہ زکوٰۃ ادا کردا ہے او دے واسطے جنت دی بشارت ہے، جڑا زکوٰۃ ادا نہیں کردا اونوں او دے اس مال دے نال ہی سزا دتی جائے گی، او دے واسطے او مال ہی وبال بن جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے ویر آئیے ذرا توجہ فرمانا، صحیح مسلم دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے کہ آقا علیہ السلام نے فرمایا جس بندے دے کول بھی سونا چاندی ہے اور او زکوٰۃ ادا نہیں کردا تے قیامت دے دن او دے واسطے سونے چاندی دے پترے اگ دے بنا دیتے جان گے۔ قیامت دے دن سونے چاندی دے پترے اگ دے بنا دیتے جان گے۔ بیبیو بہنوں سن لو، سونے دی زکوٰۃ چاندی دی زکوٰۃ نہ دین والے میرے ویر اسی سمجھنے آ کہ کیڑا محلے دے مولوی نو پتا ساڈے کول کنا سونا ہے، پر انہو علیم بذات الصدور، اس مالک نو تے پتہ نا جڑا تیرے سینیاں دے علم نو جاندا ہے۔ اللہ اکبر اللہ۔ میرے ویر دوزخ دی اگ دے اندر اونا پتریاں نو گرم کیتا جائے گا، پھر اونا پتریاں دے نال اونا دے پہلواں نو داگیا جائے گا، اونا دیاں پیشانیاں نو داگیا جائے گا اور اونا دیاں کمراں نو داگیا جائے گا، تے 50,000 سال دے دن دے اندر بندیاں دے اندر فیصلہ ہون تک جدوں بھی اونا پتریاں نو اونا دے بدن دے اتوں ہٹایا جائے گا، پھر تسلسل دے نال اونا دے بدن دے اتے اونا پتریاں نو پھیریا جائے گا۔ میرے ویریو ایتھے ماچس دی ایک تیل لگ جائے تے اسیں تکلیف برداشت کر سکدے نہیں کر سکدے، پر اوتھے او چاندی تے سونے دے پترے ہون گے، پھر او چھوٹے چھوٹے نہیں ہون گے، او تواڈے جسماں دے اتے پھیرے جان گے۔ ایتھوں معلوم اے ہوندا ہے کہ او تواڈے جسماں دے مطابق ہی بنائے جان گے تے گرم کیتے جان گے۔ اللہ اکبر اللہ۔ پھر تسلسل دے نال لٹائے جان گے۔ اے گل کسے عام ہستی دی نہیں، اے گل آقا علیہ الصلوۃ والسلام دی گل۔ میرے ویرو میرے بھائیو او قیامت دا دن آقا علیہ السلام نے دسیا کہ جس دن کوئی بھی تواڈا ہمدرد ہونا، کوئی بھی تواڈا اوتھے غمخار ہونا، کسی نے تانوں کوئی ایک نیکی بھی دینی، کسی نے تانوں کوئی گل پوچھنی دسنی نہیں۔ اللہ اکبر اللہ۔ میرے ویر اوتے دن انج دا ہونا ہے کوئی نہیں جے وارو بندا،
ਜਿੰਦ ਨਮਾਨੀ ਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਜੇ ਵਾਰੂ ਬਣਦਾ, ਜਿੰਦ ਨਮਾਨੀ ਦਾ ਲੱਗੀਏ ਪਿਆਸ ਘੁੱਟ ਮਿਲਦਾ ਨਹੀਂ ਪਾਣੀ ਦਾ। ਉਹ ਹੌਜ਼ ਇੱਕ ਨਜ਼ਰੀ ਆਉਂਦਾ ਪੀਰ ਹਕਾਨੀ ਦਾ, ਪਰ ਪਤਾ ਨਹੀਂ ਸਾਕੀਏ ਕੌਸਰ ਅੱਜ ਕੀਮਤ ਕੀ ਲਾਈਆ। ਚਿੱਠੀ ਆਸਮਾਨੋਂ ਅਹਿਮਦ ਸਰਵਰ ਨੂੰ ਆਈਆ, ਤੇ ਨਸ ਨਸ ਆਉਂਦੇ ਕਈ ਤਰਫ ਤਲਾਬ ਦੇ, ਨਸ ਨਸ ਆਉਂਦੇ ਕਈ ਤਰਫ ਤਲਾਬ ਦੇ। ਖੜੇ ਹੋ ਜਾਵਨ ਅਦਬੋਂ ਪੇਸ਼ ਜਨਾਬ ਦੇ, ਭਰ ਭਰ ਪਿਲਾਵੇ ਸਾਕੀ ਜਾਮ ਸ਼ਰਾਬ ਦੇ। ਪੀਂਦੇ ਆਈ ਪੀਂਦਿਆਂ ਰੌਣਕ ਚਿਹਰੇ ਤੇ ਆਈਆ, ਚਿੱਠੀ ਆਸਮਾਨੋਂ ਅਹਿਮਦ ਸਰਵਰ ਨੂੰ ਆਈ। اور میرے ویر میرے بھائی آقا علیہ الصلوۃ والسلام اپنے حوض دی چوڑائی دستے نے، اپنے حوض دی لمبائی دستے نے، تے کسے اہل دل نے گل بڑی پیاری کیتی ہے، میرا حوض نبی فرمایا تے بہت فراخ لمبائی، لمبا چوڑا ایکو جیا تے پند مہینہ بائی، پانی اس دا شہدوں مٹھا، واہ سبحان اللہ سبحان اللہ، پانی اس دا شہدوں مٹھا تے برفوں سرد کھنیرا، تے دودھ نالوں چٹا تے مشکوں عطروں خوشبو نال ودیرا، تے سونے آپے پانڈے اس پرتے جمیں تارے آسمانا۔ اور جڑے برتن ہون گے نا اس حوض تے او انج ہون گے جویں آسماناں دے تارے چمک رہے نے، جویں آسماناں تو تارے آ گئے نے، تے دو نہراں اس طرف بہشتوں تے رہن ہمیشہ روانہ۔ اور زکات ادا کرنے والے سن لیتی نل، جے زکات ادا کردا رہے ہو پھر تے تینوں حوض کوثر دا جام مل جائے گا، جے زکات ادا نہ کیتی تے پھر اوتے تیری جند دا کوئی وارو نہیں بنے گا، تینوں کوئی پوچھن والا نہیں ہوئے گا، تیرا کوئی پریشان حال نہیں ہوئے گا۔ اللہ اکبر اللہ۔ اور میرے ویر میرے برادر میں دسنا اے چاہنا ہاں کہ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ زکات جانوراں دی بھی ادا کرنی ہے، زکات مال دی بھی عطا کرنی ہے، اور میرے ویر زکات فصل دی بھی ادا کرنی ہے، زکات پھل دی بھی ادا کرنی ہے، زکات اپنے تجارتی مال دی بھی ادا کرنی ہے، تے زکات جڑا تواڈے اندر گھراں دے اندر مال پیا ہویا جنوں تسی استعمال نہیں کردے، کوئی گڈی ہے جنوں تسی صرف نہیں کردے، تسی انہوں استعمال اندر نہیں لے آندے، او بھی ایک قسم دا مال ہے، او دے تے بھی زکات فرض ہے۔ میرے ویر جے مال جمع کرن دا شوق ہے تے او دی ادا زکات ادا کرن دا بھی شوق ہونا چاہیے۔ جے مال رکھن دا ٹھرکے تے زکات بھی ادا کریا کر، تو زکات ادا کریں گا تیرا مال پاک تے صاف ہو جائے گا، سارا سال تیرے تے کوئی آفت نہیں آئے گی۔ صدقہ اللہ دے غصے نو انج ختم کر دے، انج بجاندہ جویں آگ نو پانی بجا دیندا ہے۔ اللہ اللہ اللہ۔ میرے ویر میرے بھائی اونٹاں دی زکات نہ ادا کرنے والا سن لو دھیان نال، آقا علیہ السلام نے فرمایا کہ جدے کول اونٹ نے زکات دے نصاب نو پہنچ گیا
زکات ادا نہیں کردا، قیامت والے دن انہوں چٹیل میدان دے اندر اوندے منہ لٹا دیتا جائے گا تے اونٹاں نو چھڈ دیتا جائے گا۔ اونٹ انہاں نو اپنے پیراں دے نال روندن گے، انہاں نو ذلیل کرن گے۔ اے عذاب انہاں نو اس دن تک ہوندا رہے گا جڑا 50,000 سال دا دن ہوئے گا۔ اللہ اکبر اللہ۔ تے گاواں دا تے جناب بکریاں دی زکات نہ ادا کرن والے، گاواں بکریاں دی زکات نہ دین والے، او بھی سن لو جنہاں دے کول مال جانور رکھے ہوئے نے تے زکات دے نصاب نو پہنچ گئے نے، ہن گاواں تے بکریاں دی زکات نہیں دین دے، مجھاں دی زکات گاواں دے حساب نالے، جس طرح گاواں دی زکات اوویں مجھاں دی زکات بھی دینی چاہیے۔ اللہ اکبر اللہ۔ میرے ویر میرے بھائی، آج زکات جڑا بندہ نہیں دیندا تے قیامت دا دن ہوئے گا جڑا بکریاں دا مالک ہوئے گا، مجھاں تے گاواں دا مالک ہوئے گا، قیامت دے دن انہوں لیا کے چٹیل اور وسیع میدان دے اندر منہ دے بال گرا دیتا جائے گا تے جانوراں دے وچوں کوئی جانور بھی غائب نہیں ہوئے گا۔ آقا علیہ السلام دا فرمان ہے کہ انہاں جانوراں چوں کوئی جانور غائب نہیں ہوئے گا۔ اللہ اکبر اللہ۔ پھر انہاں دے وچوں خامدار سنگاں والا، بغیر سنگاں والا اور ٹوٹے ہوئے سنگاں والا کوئی جانور نہیں ہوئے گا۔ جانور انہوں سنگ مارن گے، یعنی تیز ترین سنگ ہون گے، انہاں دے پیراں دے کھج بھی تیز ہون گے، وہ اپنے کھراں نال بھی پمال کرن گے، اپنے سنگاں نال بھی مارن گے۔ اللہ اکبر اللہ۔ پھر انہاں دے پہلا دستہ گزرے گا، پھر دوسرا دستہ آ جائے گا، اور او قیامت دے دن تک انہوں نے روندا رہے گا، ماردا رہے گا۔ جس دن حساب و کتاب ہونا ہے تے فیصلہ ہو جانا ہے، فیصلہ ہو جائے گا کہ فلاں جنتی ہے فلاں جہنمی ہے، اس دن تک یہ سزا ہوندی رہے گی۔ اللہ اکبر اللہ۔ اور آئیے نظرہ سنیے توجہ دے نال، صحیح البخاری دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے کہ آقا علیہ السلام نے فرمایا جس بندے نو اللہ نے مال عطا کیتا ہے لیکن انہیں زکات ادا نہ کیتی تے قیامت دے دن او دا مال زہریلے گنجے سپ دی شکل اختیار کر کے او دے گل دے وچ پہ جائے گا۔ تے اس تو پہلے او جڑا زہریلا گنجا سپ ہوئے گا، جڑا بندہ زکات ادا نہیں کرنے والا، او اگے اگے نسے گا، او پیچھے نسے گا، تے ولا کی کہے گا آنا مالو کا آنا کنزو کا، اوے میرے کولوں کیوں ڈر ڈر کے نسنے، میں تے تیرا او مالا جنوں دنیا تے سنبھال کے رکھ دا سیں، میں تے تیرے او خزانے جنوں تو لکا لکا کے رکھ دا سیں۔ اللہ اکبر اللہ۔ اور میرے ویر او اے جڑا مال اسی سنبھال کے رکھنے لکا کے رکھنے زکات نہیں دین دے، ایک گنجے سپ دی شکل اختیار کرے گا، پھر اے دیاں اکھاں تے دو سیاہ رنگ دے نقطے ہون گے، دو سیاہ رنگ دے نقطے ہون گے، اور او اس دے گلے دا ہار بن جائے گا جڑا زکات نو خود کھا جاندا ادا نہیں کردا، اور اس دے دوواں جبڑیاں نو پکڑے گا اور کہے گا کہ میں تیرا مال میں تیرے خزانے میرے ویرو زکات ادا کر لو، جے زکات ادا نہ کیتی تے پھر او فرمان بھی یاد کریا کرو جس وقت آقا علیہ السلام دنیا تو چلے گئے تے خلیفہ اول سیدنا ابو بکر صدیق مسند خلافت نو سنبھال دینے تے کی آندے نے جنہاں نے زکات ادا نہ کیتی اونا دے نال میں جہاد کرانگا، میں اونا دے نال جنگ کرانگا۔
इथों तक कि वो इकरार कर लैन कि अल्लाह कल्ला है, वो बरहक मबूद है, ओदे अलावा इलाह कोई नहीं, ओदे अलावा मुश्किल कुशा कोई नहीं, ते ओ इकरार कर लैन और नमाज अदा करने वाले बन जान, ज़कात अदा करने वाले बन जान। जे ओ एक काम ना करनगे ते मेरे वीर मैं उस वक्त तक उन्हां दे नाल जंग करांगा जब तक ओ इकरार ना करन कि अल्लाह कल्ला है और ज़कात अदा करनी ही करनी है। उस वक्त तक जंग करांगा। अल्लाह अल्लाह अल्लाह। और इन्हां दा माल सैयदना अबू बकर सिद्दीक फरमांदे ने कि इन्हां दा माल तां महफूज रहेगा जे ए माल दी ज़कात अदा करनगे, नहीं ते कसास वगैरह दे अंदर इन्हां दा माल खो लिया जाएगा। अल्लाह अकबर अल्लाह। मेरे वीर मेरे भाई, हुण ए जानवरां दी ज़कात, माल दी ज़कात कुरान दी रोशनी अंदर, अहदीस मुस्तफा दी रोशनी अंदर तुहां समात फरमाया। आइए जरा मैं दसना ये चाहना कि सोने दी ज़कात दा हिसाब किवें होना चाहिए। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि 20 दिनार दे विचों निसफ दिनार ज़कात फर्ज है, अद्धा दिनार ज़कात फर्ज है। और यह मौजूदा हिसाब के नाल 7.5 तोले सोना बनता है। 7.5 तोले सोने की मालीयत मालूम करके ना ते 40वां हिस्सा यानी 100 चों 2.5 रुपए यानी वड्डी रकम ते आ जाने हैं ना, 1 लाख चों 2500 रुपया इंज ही बनता ना, लाख का 2500 रुपया। ये हिसाब करके ना ज़कात अदा करना जरूरी है। ते 7.5 तोले तू कम सोना होए तो फिर ज़कात फर्ज, सोने ते ज़कात फिर फर्ज नहीं। ते जे फिर भी कोई देंदा तो अल्लाह उन्होंने बहुत ज़्यादा अजरे अजीम अता फरमाएगा। मेरे वीर, चांदी दी ज़कात 200 दिरहम दे विचों 5 दिरहम ज़कात फर्ज है। और यह तकरीबन 52 तोले चांदी बनती है। चांदी की ज़कात 52 तोले चांदी बनती है। जदों आदमी दे कोल 52 तोले चांदी होए तो ओदा 40वां हिस्सा ज़कात देना ओदे ते फिर फर्ज है। और रुपए पैसे और रियाल डॉलर वगैरह की ज़कात भी चांदी के हिसाब नाल ही अदा की जा सकती है। साहिब और साथियों, जमीनी पैदावार सुन लो जरा ध्यान नाल, इहदे ते भी ज़कात फर्ज है। अगर जमीन बरानी होए, उसते पानी वगैरह का खर्चा ना आउंदा होए तो 10वां हिस्सा ज़कात फर्ज है। यानी 9 मन अपने घर खड़नी है तो 1 मन अल्लाह वास्ते कढ़ देनी है। तो मेरे वीर, इनू उशर कहते हैं, उशर। और अगर जमीन ते पानी वगैरह का खर्चा आउंदा होए तो फिर 20वां हिस्सा ज़कात फर्ज है। और इनू निस्फुल अशर कहा जाता है। अल्लाह अकबर अल्लाह। साहिब और साथियों, असा वेखना है वे कि साडियां फसलां तोड़ क्यों नहीं चढ़दियां। असी फसलों की ज़कात पूरी पूरी अदा कर रहे हैं कि नहीं? उशर जो बनता है पूरा पूरा मिण तोल के दे रहे हैं कि नहीं? असी कदी इन्हां चीज़ों ते तवज्जो नहीं की। अल्लाह अकबर अल्लाह। अल्लाह मैं दुआ करना कि सानू इन्ना ज़र्फ अता कर कि असी अपने सारे माल की ज़कात पूरी पूरी अदा करिए। साहिब और साथियों, और सामान्य तजारत की ज़कात, जो भी माल तुसी तजारत वास्ते लेंदे हो ओदे ते ज़कात फर्ज है। मैं साल हो गया कपड़े का कारोबार कर रहे हो, बर्तनों का कारोबार कर रहे हो,
یا تسی جناب کوئی سواری وغیرہ خریدتے ہو تو پھر انہوں سیل کرتے ہو، 1 سال گزر گیا تسی کاروبار چ وڑ گئے ہو، پھر اس کاروبار تے زکات فرض ہے۔ اسی ویکھنا ہے کہ اے کام اسی کر رہے ہیں کہ نہیں، زکاتاں ادا کر رہے ہیں کہ نہیں کر رہے۔ اللہ اکبر اللہ۔ اور یاد رکھیے او گھریلو سامان جو ضرورت تو زیادہ ہوئے اور او سواریاں جو ضرورت تو زیادہ ہون، غرض اے کہ او ہر چیز جو ضرورت تو زیادہ پئی ہوئے اور استعمال نہ کیتی جا رہی ہوئے او دے تے بھی زکات واجب ہے، کیونکہ او تواڈے گھر وچ پیا ہویا ایک قسم دا مال ہے۔ پیٹیاں پر رکھیاں نے، استعمال کوئی نہیں ہے، ضرورت ہی کوئی نہیں، لیکن سامان بنائی جا رہے ہیں اور اپنے گلے دا گنجا سب بنا کے اپنے اندر رکھی جا رہے ہیں۔ کل قیامت دا دن ہوئے گا، ایہی مال گلے دا توک بن جائے گا، ایہی مال وراچھاں نو پاڑ دے گا، کھاکھاں نو چیر دے گا۔ اب میرے ویرو میرے بھائیو، زکات پوری ادا کرنی چاہیے۔ ہن ایتھے ایک سوال پیدا ہوندا ہے کہ زکات مال دی دینی ہے، اس طریقے نال دینی ہے جس طریقے نال آقا علیہ السلام نے فرمایا، پر زکات دینی کنوں ہے؟ زکات لین والا بھی تے کوئی ہوئے نا۔ رب العالمین قرآن پاک دے اندر اعلان فرماندے نے، اللہ فرماندے نے انما الصدقات للفقراء والمساکین والعاملین علیہا والمؤلفۃ قلوبہم وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل فريضة من الله والله عليم حكيم۔ اس آیت دے اندر اللہ پاک نے 8 مصرف بیان کیتے نے۔ نمبر 1 فقراء، اے او لوگ نے جنہاں دے کول ذریعہ معاش بالکل نہ ہوئے، ضروریاتی زندگی واسطے وسائل نہ ہون، اے او لوگ نے جنہاں نو زکات دتی جا سکتی ہے، انہاں نو فقراء کہا جاندا ہے۔ میرے ویر میرے بھائی سنیے ذرا دھیان نال۔ نمبر 2 مساکین، او کون لوگ نے؟ اے او لوگ نے جنہاں دے کول ذریعہ معاشتے ہے وے لیکن او بالکل محدود ہے کہ او دے نال انہاں دیاں بنیادی ضرورتاں پوریاں ہوندیاں نہیں ہوندیاں۔ اللہ اکبر اللہ۔ ایک حدیث دے اندر اے بھی بات موجود ہے، مسکین دا تعارف کروایا گیا کہ مسکین کون ہویا کردے نے۔ صحیح البخاری اور مسلم دے اندر روایت موجود ہے، حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا کہندیاں نے آقا علیہ السلام نے فرمایا او بندہ مسکین نہیں جڑا لوگاں دے کول جاندا ہے تے پھر انہوں 1 لقمہ یا 2 لقمے، 1 کھجور یا 2 کھجوراں ملدیاں نے، البتہ او بندہ مسکین ہے جیڑا واقعی غنی بھی نہیں، مال بھی نہیں رکھدا اور نہ ہی او دے بارے کسے نو پتہ ہی ہوندا ہے، نہ ہی او دے بارے کسے نو علم ہوندا ہے تے اونوں صدقہ دتا جائے اور نہ ہی او لوگاں دے سامنے دستے سوال دراز کردا ہے۔ پھر مسکین کون ہے؟ جڑے گھر گھر منگن ٹر پیندے نے۔ مسکین اوے کہ جیڑا دستے سوال دراز نہیں کردا، جنہوں سفید پوش کیا جاندا ہے لیکن ضروریات زندگی بھی پوری نہیں ہو رہی، پر او پھر بھی اپنے گھر دے اندر اقرار نال بیٹھا ہے، اطمینان نال بیٹھا ہے تے انہوں زکات دینا فرض ہے۔ اب پیارے بھائیو، جنہ تے جڑے مصرف نو پہنچے نے
زکات دین دے نصاب نو پہنچے نے وہ انہاں مصرفاں دا دھیان کرن، وہ غور کرن کہ انہاں تے اسی اپنی زکات صرف کرنی ہے، تے جنہاں تے زکات اجے فرض نہیں ہوئی وہ بھی داد دیو، تے جنہاں تے ہوئی ہے وہ بھی داد دیو کہ واقعی یہ کام کرنا چاہیے۔ اللہ اکبر۔ ایک گل ذہن چ رکھنا، مسجد دے اندر ٹیک لگا کے بیٹھنا، گھٹنے پکڑ کے بیٹھنا کسے صحیح احادیث تو ثابت نہیں۔ کوئی کمرہ خراب ہون، کوئی پریشانی ہوئے، مسئلہ بیماری ہوئے تے کرسی تے بیٹھ جانا وہ بہتر ہے، بجائے کہ دیواراں دے نال ٹیکاں لائیاں جان، یا اے بڑے ٹور دے تسی جمعہ پڑھن آئے ہو، تسی کسے کھاڑے چ تے نہیں نہ آئے، عزت احترام نال ادب نال مسجد دے اندر بیٹھو، اگلیاں صفاں خالی ہوندیاں نے، دیواراں نال جا کے ٹیکاں لگا کے بیٹھ جانا اے کسی حدیث تو ثابت نہیں۔ اللہ اللہ اللہ، میرے ویر میرے بھائی، مسکین نو زکات دینا تے مسکین دا تعارف اے وے، او مسکین نہیں جو گھر گھر ٹنڈورا پٹے کہ میں مسکین ہاں میں مسکین ہاں، او مسکین ہے کہ جیڑا بندہ کسی نو کہندا بھی نہیں تے او دیاں بیچارے دیاں ضرورتاں بھی پوریاں نہیں ہوندیاں، اونوں زکات دینی چاہیے جبکہ اسی اونا تک پہنچ ہی نہیں پاندے۔ اللہ اللہ اللہ۔ اور زکات اکٹھی کرنے والے یعنی جڑے لوگ حکومت دی طرفوں یا کسی ادارے دی طرفوں زکات اکٹھی کرن تے مامور ہون، اونا دیاں تنخواہاں اور وظیفے مال زکات چوں ادا کرنا درست ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جنہاں لوگاں نو زکات اکٹھی کرنے واسطے روانہ کردے رہے نا تے اونا نو معاوضہ دیندے رہے۔ ایک دن نا آپ صلی اللہ علیہ وسلم نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نو زکات جمع کرنے واسطے بھیجیا اور وہ واپس آئے تے انہوں نے معاوضہ ملیا۔ کہ جناب عمر نے عرض کیتا اللہ دے رسول میں تے غنی ہاں، میرے کول تے مال ہے وے، منوں ضرورت نہیں، تے میرے ویر مسئلہ قابل غور ہے، سنیے دھیان نال۔ آقا علیہ السلام نے جو الفاظ ادا کیتے، آقا علیہ السلام فرماندے نے خذہ فتمولہ او تصدق بہ، اینو تسی لے لو اپنا مال بنا لو عمر، اگر ضرورت نہیں تے خود اپنی طرفوں تسی صدقہ کر دے آجے، ایدہ اجر اللہ تو انو عطا کرے گا۔ اور مؤلفت القلوب وہ کون لوگ نے؟ سنیا جے ذرا دھیان نال، اے دے اندر 3 قسم دے لوگ آؤندے نے۔ کنی قسم دے؟ 3 قسم دے لوگ۔ ایک او کافر جو تھوڑے تھوڑے اسلام دی طرف مائل ہون، او کافر جو تھوڑے تھوڑے اسلام دی طرف مائل ہون، اور تسی ہے وہ کہ نہیں جیوندے جاگ دے ماشاءاللہ بیٹھے ہو، نہ ہوں نہ ہاں، اینج جی میں چوپی لگ گئی ہے، پتہ نہیں کڈی کو خطرناک گل ہون لگی ہے۔ اور میرے بھائیو اونا تے زکات دا مال صرف کیتا جا سکتا جڑے تھوڑے تھوڑے اسلام نو صحیح سمجھ دے ہون، اے سمجھ دے ہون کہ اسلام واقعی اچھا مذہب ہے، اچھا دین ہے۔ اللہ اکبر اللہ، اونا دے اتے بھی زکات دا مال صرف کیتا جا سکتا ہے۔ پھر نمبر 2 او نو مسلم افراد جنہاں نو اسلام تے قائم رکھن واسطے امداد دین دی ضرورت ہوئے، اونا تے بھی زکات دا مال لگ سکتا ہے میرے ویرو۔ پھر نمبر 3 او افراد جنہاں نو امداد دین دے نال اے امید ہوئے کہ وہ اپنے علاقے دے لوگاں نو مسلماناں تے حملہ کرن تو روکن گے۔ آج اینا مصرفاں تے عمل بہت تھوڑا کیتا جا رہا ہے، بلکہ ہوندا ہی نہیں۔ اللہ سانو توفیق عطا فرمائے۔ گردنا آزاد کروان والے واسطے میرے ویر یعنی غلاماں دی آزادی واسطے زکات دے مال نو خرچ کرنا فرض ہے، کیتا جا سکتا ہے۔ اور پھر غارمین او کون لوگ نے؟ یہ تو مراد او مقروض نے جو بنیادی ضرورتاں دی خاطر مقروض ہو گئے ہون، تے یا پھر او کسے دے زامن بنے ہون تے اگو بندہ نس جائے تے او دے تے او ذمہ داری آ جائے، انہوں بھی زکات دا مال
ਲੱਗ ਸਕਦਾ, ਉਹਨੂੰ ਦਿੱਤਾ ਜਾ ਸਕਦਾ। ਔਰ ਫਿਰ ਨੰਬਰ 7, ਜਿਹਾਦ ਫੀ ਸਬੀਲਿल्लाह ਵਾਸਤੇ ਮਾਲ ਖਰਚ ਜ਼ਕਾਤ ਦਾ ਕੀਤਾ ਜਾ ਸਕਦਾ। ਔਰ ਫਿਰ ਮੇਰੇ ਭਾਈ ਮੁਸਾਫਰ ਮੁਸਤਹਿਕ ਹੋ ਗਿਆ, ਮੁਸਾਫਰ ਹੈ, ਮੁਸਤਹਿਕ ਹੋ ਗਿਆ, ਆਪਣੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਮਾਲਦਾਰ ਹੈ, ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਜ਼ਕਾਤ ਦਾ ਮਾਲ ਸਰਫ ਕੀਤਾ ਜਾ ਸਕਦਾ। ਔਰ ਫਿਰ ਮੇਰੇ ਵੀਰ ਜਿਹੜੇ ਬੱਚੇ ਮਦਰਸਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਪੜ੍ਹਦੇ ਨੇ, ਖਾ ਆਪਣੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਮਾਲਦਾਰ ਹੀ ਨੇ, ਉਹਨਾਂ ਦੇ ਉੱਤੇ ਜ਼ਕਾਤ ਦਾ ਮਾਲ ਸਰਫ ਕੀਤਾ ਜਾ ਸਕਦਾ ਹੈ। ਪਿਆਰੇ ਭਾਈਓ ਆ ਵੇਖੀਏ ਜ਼ਰਾ ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਬਾਤਾਂ ਦੇ ਅੰਦਰ ਕਿੰਨੇ ਕੁ ਪੂਰੇ ਆ اور کنے کو اسی پیچھے ہاں، سانو انہاں باتاں تے غور کرنی چاہیے ہے۔ اللہ کولوں دعا ہے میں جو کچھ سنایا ہے تساں جو کچھ سنیا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اور نمبر 1 کہ یہ ضروری نہیں کہ زکوٰۃ رمضان المبارک دے مہینے چی ادا کرنی فرض ہے، زکوٰۃ سال بعد ادا کرنی فرض ہے۔ یہ لازمی نہیں کہ رمضان ہی آئے تو پھر ہی زکوٰۃ ادا کرنی ہے، بھاویں رمضان نو آوندیاں 1.5 سال ہو جائے، ساڈی زکوٰۃ ساڈے تے پہلے دی واجب ہو گئی، فرض ہو گئی ہے، اسی ہن رمضان دے انتظار چ آئے گا تو پھر زکوٰۃ دیاں گے، یہ بھی شریعت تو ثابت نہیں۔ زکوٰۃ جس وقت فرض ہو گئی ہے، وقت او دا پورا ہو گیا، اس وقت زکوٰۃ نو ادا کر دینا ہے۔ اللہ کو دعا ہے میں جو کچھ سنایا تساں جو کچھ سنیا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔